Subscribe now and press the bell icon. Never miss an update. ہویا۔ اچھا۔ اوہنے شعر بنایا۔ اچھا۔ بہت سوہنا سئیو یار میرا، اوہدے جیہا نہیں کوئی جہان اتے۔ واہ جی واہ۔ میرے یار نوں ویکھ کے چن سورج پئے پھرن حیران اسمان اتے۔ اوہو۔ یوسف جیہے لکھاں اوہدے ہن نوکر، ایسا حسن اے سخی سلطان اتے۔ او ملخی یار محبوب دے ویکھنے نوں پریاں آؤندیاں اوہدے مکان اتے۔ کیا بات ہے۔ یاد تیری وچ ہوئی کملی ہوئی، روندیاں جان خفیف میری۔ تینوں واسطہ نبی کریم دا ای، ربا دور کر دکھ تکلیف میری۔ کتے فضل دی ہور امید رکھاں، ذات چھڈ کے پاک لطیف تیری۔ مناجات منظور حضور ہووے، ایہو ٹھیک مسافراں تنصیف تیری۔ عرض کراں ہتھ جوڑ کے میں، عرض کراں ہتھ جوڑ کے میں، اک وار تے مکھوں بلا سکے۔ کریں مجھ غریب اتے احسان پیارے، مہربان ہو کے گلے لا سکے۔ اگ تیرے فراق دی بلے سینے، پانی وصل دا پا بجھا سکے۔ ملخی مدتاں دا پیاسا ترسنا آں، ملخی مدتاں دا پیاسا ترسنا آں، ہس کے۔ ویکھو جی، ایہہ ہی اگے، ایہہ ہی وڈا وقت ہو گیا ہن دماغ۔ چلو، دوجا سنانا بابا، پچھلا بابا مزے دا۔ سوچ کے دس مینوں تیرے دل دی مرضی دلدار کی اے۔ سچو سچ دسیں میرے مکھ وچوں غیر گل کی نکل سرکار کی اے۔ ایہہ وی ظاہر کر دے میرے نال پیارے، تینوں دکھ بولن وچ یار کی اے۔ ملخی رام تائیں دسیں ظاہر کر کے، خفقی سوہنیاں دی سردار کی اے۔ غماں نے جان زہیر کیتی، دتا خون سکا سریر اندروں۔ لگا تیر جدائی دا وچ سینے، گیا جگر غریب دا چیر اندروں۔ تیرے ہجر کم بخت بے پیر ظالم، کیتا روح میرا چا دلگیر اندروں۔ او ملخی ویکھ رتبہ ایہناں سوہنیاں دا، کر دے دل قابو بن زنجیر اندروں۔ غیراں دے نال پیار تیرا، سانوں جتی جیہا نہیں جاندا توں۔ اٹھے پہر ستان دا لک بدھا ای، ہنر سکھیا ظلم کمان دا توں۔ گلاں نال ہی دل نوں وہا کیتا ای، کھٹیا کھاونا شیریں زبان دا توں۔ ملخی رام نوں گلے دے نال لا لے، چھڈ دے وہم خیال گمان دا توں۔ اک دن سوہنا سیر چلیا تے چھٹی دفتروں سی اتوار بیلی۔ گیا ٹہلدا ٹہلدا چمن اندر، ٹھڈی ٹھار چلے بادِ صبا بیلی۔ دید بازی دا شوق سی اکھیاں نوں، اگوں نظر آیا نو بہار بیلی۔ ملخی ویکھدیاں ساتھ ہو گیا عاشق، ایسا جادو پایا ستمگار بیلی۔ صبح ویلے بستہ یار لے کے بائی سیکل تے ہو سوار لنگھیا۔ ٹوپی، کوٹ، پتلون تے بوٹ پیریں، گورے مکھ تے زلفاں کھلار لنگھیا۔ سرمہ اکھیاں دے وچ پا کے تے کر کے نگاہ دی شکل تلوار لنگھیا۔ او ملخی دھڑک گئے نیں سینے عاشقاں دے، جدوں گھنٹی دا کر کھڑکار لنگھیا۔ کیا بات۔ ہن بھل گئے۔ صحیح گل اے، ہن دماغ نہیں کم کردا۔ اوہ نا، ہن فیر عمر ہو گئی نا۔ عمر ہو گئی اے، ایہہ 85 سال چڑھ پئے۔ 32 دی پیدائش آں۔ کی فیر زندگی دے بارے چ کوئی دسو، کی فیر زندگی چ پایا تے کی کھویا؟ زندگی دے بارے دے وچ ایہہ ہن وی ویکھ لے، 5-6 میل پینڈا میں کر کے آیا۔ اچھا۔ ہاں۔